بڑیاں شانہ والے، بڑے مقام والے، بڑے مرتبے والے کہ جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھیا، انہاں دی زیارت کیتی اور انہاں نے مقدر اس بات نال بھی نے کہ انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نماز پڑھدیاں ویکھیا، عبادت کردیاں ویکھیا، دن اندر ویکھیا، رات اندر ویکھیا، سفر اندر ویکھیا، حضر اندر ویکھیا، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول رہ کے اور انہاں نو تحفے تحائف بھی دیندے رہے۔ کوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دودھ دے پیالے دا تحفہ دے رہا ہے، کوئی مسواک دا تحفہ دے رہا ہے، کوئی جناب جانور نبی پاک نو تحفہ دے رہا ہے، اور حتیٰ کہ حضرت ام صلی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئیاں نے، فرمادیاں نے سونے محبوبہ اور تے میرے کول کچھ ہے نہیں، میرا بیٹا سے میں اپنا پتر انس توانو تحفہ دینی ہاں، میرا پتر آج دے بعد تواڈیاں خدمتاں کرے گا۔ میرے محترم بھائیو، آج بھی اگر ساڑھے دل اندر خواہش ہوتی ہے، تمنا ہوتی ہے، آرزو ہوتی ہے کہ کاش اسی بھی نبی پاک دے اس وقت دے اندر، اس ٹائم دے اندر ہوندے کہ آپ نو تحفے تحائف دے، لیکن آپ اس دنیا تو کوچ کر کے نے، اس فانی دنیا نو چھڑ کر کے چلے گئے نے، لیکن آج بھی ایک طریقہ موجود ہے کہ جس طریقے دے نال اسی آپ نو تحفہ دے سکنے ہیں، آپ نو تحائف دے سکنے ہیں، آپ دے نال اپنی محبت دا اظہار کر سکنے ہیں۔ وہ تحفہ کی ہے وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھنا ہے۔ سنن نسائی دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اِنَّا لِلَّهِ مَلَائِكَةً سَيَّاحِينَ فِي الْأَرْضِ يُبَلِّغُونِ مِنْ أُمَّتِيَ السَّلَامِ۔ اللہ تعالیٰ دے کچھ فرشتے ایسے نے کہ جنہاں دیاں ڈیوٹیاں لگیاں نے کہ میری امت دا فرد جتھے جتھے بھی میرے تے درود پڑھتا ہے، وہ اللہ دے فرشتے اس درود پاک نو میرے اتے پیش کر دے۔ میرے محترم بھائیوں، اگر تسی چاہتے ہو کہ دین اور دنیا دیاں رحمتاں، دین اور دنیا سارا کچھ تانوں مل جائے، دین دے بھی خزانے مل جان، دنیا دے بھی خزانے مل جان، تے اپنی زندگی دے اندر درود پاک لے آنا تواڈا کام ہے، اور اللہ تواڈے اتے اپنی رحمتاں کر دے گا۔ اللہ اپنی رحمتاں دیاں برکھاں تواڈے اتے نازل کر دے گا۔ اگر تسی زندگی دے اندر درود پاک نو لازم پکڑ لیندے ہو، لازم لے آندے ہو، تے پھر اللہ جنت دے اندروں ایک کھڑکی جناب کھول دے گا، تواڈے اتے برکتاں تے رحمتاں نازل ہوندیاں رہنگیاں۔ کوئی جناب کاریگر ہے، کوئی زمیندار ہے، کوئی جناب عام انسان ہے، جس طرح دے بھی کاروبار دے اندر مشغول ہے، درود پاک نو لازم پکڑ لے، کیونکہ درود ایک ایسی چیز ہے، فرمایا اذن تکفا ہمکا ویغفر لکا ذنبکا، فرمایا درود ایک ایسی چیز ہے کہ جڑا درود جنہ کثرت نہ پڑھتا جائے گا، میں رب رحمان انہاں انہوں عطا کرتا جاواں گا، بنا منگے عطا کرتا جاواں گا۔ تو نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ممبر
پاک تے چڑھن لگے نے آپ فرماندے نے آمین. پہلی سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین. دوسری تے قدم رکھیا فرمایا آمین. تیسری تے قدم رکھیا فرمایا آمین. صحابہ کرام پوچھتے نے سونے محبوبہ اج ہٹ کے کام کیتا جے اگے تسی جدوں منبر تے چڑھدے کدی بھی آمین یا اس طرح دے الفاظ نہیں سو بولدے. آپ فرماتے نے صحابہ میرے کو جبریل علیہ السلام آئے سن اور آ کے کہیں سن سونے محبوبہ باعد اللہ من ادرک رمضان فلم یغفر له. سونے محبوبہ اس بندے اتے لعنت ہوئے وہ بندہ ذلیل و رسوا ہو جائے کہ جس بندے دی زندگی دے اندر رمضان آوے تے وہ اپنی بخشش نہ کروا لوے. تے میں آکھیا آمین. فرمایا دوسرے نمبر تے میں جدوں دوسری سیڑھی تے قدم رکھیا تے اے مینوں جبریل علیہ السلام فرماتے نے ومن ادرک والدیہ ادرا احدہما یدخلہ الجنہ. کہ اللہ دے نبی جی جس بندے دی زندگی دے اندر او دے ماں باپ یا ماں باپ وچوں ماں زندہ ہے یا کلا پیو زندہ ہے تو اپنے باپ دی خدمت کر کے اپنے باپ دے نال محبت کر کے پیار کر کے اللہ کولوں بخشش نہ کروا لوے اس بندے تے بھی لعنت ہے. فرمایا میں کیا آمین. اور تیسرے نمبر تے فرمایا کہ جبریل علیہ السلام فرماتے نے وَمَنْ ذُكِرْتَ عِنْدَهُ فَلَمْ يُصَلِّ عَلَيْكَ. سونیا جیڑا تواڈا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا تواڈا نام سن کے تواڈے تے درود نہ پہنچائے تواڈے تے سلام نہ پہنچائے اس تے بھی لعنت ہے. فرمایا میں کہا آمین. میرے محترم بھائیو اس بندے واسطے نبی پاک دی بد دعا ہے کہ جس بندے دے سامنے نبی پاک دا نام لیا جائے آپ دا اسم گرامی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیا جائے اور وہ ادھے درود نہ پہنچائے. تو آئیے اللہ دا قرآن کی بیان فرما رہے ہیں. خالق کائنات دا قرآن کی بیان فرما رہے ہیں. فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ کا قرآن کی بیان فرما رہے آئے. فرمایا بے شک اللہ تعالیٰ اور اللہ دے فرشتے اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ فرماتے ہیں بے شک اللہ تعالیٰ اور اللہ دے فرشتے درود بھیج دینے سلام بھیج دینے رحمتہ بھیج دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہوتے یا ایوہ الذین آمنوا اے ایمان والے ہو ایمان دا دعویٰ کرنے والے ہو صلو علیہ وسلموا تسلیما. تے تسی بھی درود بھیجو نبی پاک تے سلام بھیجو نبی پاک تے. آئیے ذرا غور کرتے جائیے صحیح البخاری کی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جناب اللہ دا درود بھیجنا پہلے نمبر تے ایک گل غور کرتے جایا جی میرے محترم بھائیو دنیا دے اندر عرش اندر فرش اندر تین کام ہوندے نے پئے. جڑا کام اللہ کردے نے وہ فرشتے نہیں کردے جڑے فرشتے کرتے نے وہ بندے نہیں کردے. اللہ دا کام کی ہے میرے محترم بھائیو حاجت روائی کرنا مشکل کشائی کرنا. فرشتیاں دا کام کی ہے فرشتیاں دا کام ہے کہ جڑیاں ڈیوٹیاں میرے اللہ نے لگائیاں نے انہاں ڈیوٹیاں نو پورا کرنا. اور بندیاں دا کام کی ہے ساڑے مومنہ دا کام کی ہے فجر پڑھنا زور پڑھنا عصر پڑھنا مغرب پڑھنا
عشاء پڑھنا. پتہ چلیا میرے محترم بھائیوں جڑا کم اللہ کردے نے وہ فرشتے نہیں کر سکتے، جڑے فرشتے کم کردے نے وہ اسی مومن نہیں کر سکتے. اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا بے شک اللہ تعالیٰ اور اللہ دے فرشتے درود بھیج دینے، سلام بھیج دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے. ایک کم ایسا ہے کہ جڑا اللہ بھی کرتا ہے، اللہ دے فرشتے بھی کردے نے تے مومن بھی کردے نے. وہ کم کیے نبی پاک تے درود بھیجنا ہے، نبی پاک تے سلام بھیجنا ہے. میرے محترم بھائیو غور کر دے جانا، توجہ فرما دے جانا. صحیح البخاری کی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے درود پڑھن دا مطلب اے بے ثناء علیہ فی الملائکہ. اللہ دے سلام پڑھن دا مطلب اے وے، اللہ دے درود پڑھن دا مطلب اے وے کہ اللہ اپنے نبی دی تعریف کردے نے فرشتیاں دے اندر بیٹھ گئے اور فرشتیاں دا درود کیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَصَلَاةُ الْمَلَائِكَةِ عَلَيْهِ الدُّعَاء. فرشتے جڑے نے وہ نبی پاک واسطے برکت دیاں رحمت دیاں دعاواں کردے نے تے مومناں دا درود کیے، مسلماناں دا درود کیے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. میرے محترم بھائیو درود نو اپنی زندگی دے اندر لازم کر لو. درود نو اپنی زندگی دے اندر جس طرح زندہ رہن واسطے روٹی کھانا ضروری ہے، زندہ رہن واسطے سانس چلنی ضروری ہے، اسی طرح درود پڑھنا بھی ضروری ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا درود بندہ ایک دفعہ پڑھتا ہے، اللہ ایک دفعہ درود پڑھن دی وجہ تو 4 انعام عطا کر دے. درود بندہ ایک دفعہ پڑھتا ہے تے انعام کنے ملتے ہیں؟ 4 ملتے ہیں. پہلے نمبر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی علی واحدۃ صلی اللہ علیہ وسلم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے اتے ایک دفعہ درود پڑھتا ہے اللہ او دے اتے اپنی 10 رحمتاں نازل فرما دیندے نے. فرمایا من صلی علی واحدۃ صلی اللہ علیہ وسلم. فرمایا جڑا بندہ میرے اتے ایک دفعہ درود پڑھتا ہے اللہ 10 گناہاں نو معاف کر دیندا ہے. من صلی علی واحدۃ صلی اللہ علیہ وسلم. فرمایا جڑا بندہ میرے اتے ایک دفعہ درود پڑھتا ہے اللہ او دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں دا اضافہ کر دیندے نے. میرے محترم بھائیو غور کرتے جان، ایک نیکی دی بڑی قدر ہے، دی بڑی اہمیت ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان بندہ جڑا ہے ایک نیکی واسطے پریشان ہوئے گا. اور تفسیر دے اندر لکھے میرے محترم بھائیو مفسرین لکھتے ہیں کہ جناب ایک بندہ ہوئے گا ان جناب اللہ کہیں گے جا ایک نیکی لے جا تے میں تیری بخشش کر دینا. بندہ کہدا اللہ سنیا مینوں حکم دینا، میں جلدی دے نال جانا. جائے گا اپنے باپ دے کول اور جا کے آکھے گا اے ابو جان ایک نیکی دے دیو، مینوں ایک نیکی دی ضرورت ہے. باپ کہے گا ایک نیکی نہیں ملنی. یہ ماں کو جائے گا، ماں نو دی ممتا یاد کرائے گا، آکھے گا امی جان ایک نیکی دے دیو، تہاڈی ایک نیکی ملن دی وجہ تو میں جنت اندر چلا جاواں گا. میرے محترم بھائیو چلدا چلدا بیلیاں دے کول، یاراں دے کول، بھراواں دے کول، بہناں دے کول فرمایا نزاعۃ للشباب. یہ آکھے
آکھے گا سونے ربا میں جنہ کچھ کمایا سی، میں جنی کمائی کی سی مال کا مینوں نیکی تے نہیں لبھی، میرا سب کچھ للہ تے مینوں معاف کر دے۔ فرمایا معافی نہیں ہوئے گی، ایک نیکی دی بڑی قدر ہوئے گی۔ فرمایا جڑا بندہ میرے اتے ایک درود پڑھے گا اللہ دے نام اعمال دے اندر 10 نیکیاں دا اضافہ کر دے گا۔ فرمایا من صلی علیہ واحدۃ صلی اللہ علیہ وسلم، فرمایا جڑا بندہ میرے اتے ایک دفعہ درود پڑھتا ہے اللہ جنت دے اندر 10 درجات نو بلند کر دیں گے۔ یہ 4 انعام ایک دفعہ درود پڑھن دینے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ او دعا انہی دیر تک قبول نہیں ہوتی کہ جڑی دعا دے اندر میرے اتے درود نہ پہنچایا جائے۔ تو اسی کی کرنے ہیں؟ اسی کی کرنے ہیں؟ آپ پورے تے گئے ہیں تے جا کے ہاتھ چکو جی، ہاتھ چکو جی، کوئی حکا پیتا ہے ہاتھ چکو جی، کوئی جناب ستا پہ اٹھا جی ہاتھ چکو جی۔ میں ایک بندے کو پوچھی بیٹھا، میں کہا چاچو جی بابا جی دعا جڑا بار بار چکتے ہو پہ یہ پڑھتے کی ہو پہ؟ وہ آندا جی کلو اللہ پڑھ لو، ہاں بس جی کلو اللہ پڑھ لو، کلو رب الناس پڑھ لو۔ میرے محترم بھائیو وہ دعا نہیں، وہ دعا قبول ہی نہیں ہوتی جس دعا دے اندر نبی پاک تے درود نہ پڑھیا جائے۔ میرے محترم بھائیو سیدنا علی رضی اللہ تعالی عنہ، سیدنا انس رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل دعاء محبوب حتی یصلی علی النبی، فرمایا وہ دعا قبول نہیں ہوتی کہ جس دعا دے اندر نبی پاک تے درود نہ پڑھیا جائے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں من نسی الصلاة علی خطیئۃ طریق الجنہ، فرمایا جڑا بندہ میرے اتے درود پڑھنا بھول گیا تے وہ جنت دا راستہ بھول گیا۔ جڑا بندہ میرے اتے درود پڑھنا بھول گیا، میرے اتے سلام پڑھنا بھول گیا، گویا کہ وہ جنت دا راستہ بھول گیا۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، درود پاک دی اہمیت، درود پاک دی فضیلت۔ میرے محترم بھائیو سیدنا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے نے، آکے کہتے ہیں سونیا محبوبہ میں اپنی جناب ٹائم دے اندروں اپنے وقت دے اندروں ایک ٹائم جڑا مقرر کیتا ہے، میں جدوں بھی دعا کرن بینا وا ایک حصہ تواڈے اوتے درود پڑھ لینا وا تے 3 حصے میں اپنے واسطے دعاواں کر لینا وا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما شئت فإن زدت، اے ابی بن کعب گل تے ٹھیک ہے لیکن درود چوکھا کر لویں تے تیرے واسطے بہتر ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں سونیا محبوبہ ہن میں 2 حصے تواڈے تے درود پڑھ لواں گا تے 2 حصے میں اپنے واسطے دعاواں منگ لواں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما شئت، ابی بن کعب گل تے ٹھیک ہے لیکن درود چوکھا کر لویں، زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں سونیا محبوبہ ان الصلاۃ اجعل لک صلاتی کلھا، سونیا محبوبہ اج دے بعد مینوں جدوں بھی ٹائم ملے گا، جدوں بھی موقع ملے گا، جدوں بھی وقت ملے گا میں تواڈے اوتے رج رج کے درود پہنچاواں گا، میں تواڈے اوتے درود ہی پڑھدا رہاں گا، میں اپنے واسطے دعا نہیں کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذن تکفا ہمک ویغفر لک ذنبک، اے ابی بن کعب جے اے کام تو کرے گا جدوں تینوں ٹائم ملے گا، جدوں تینوں وقت ملے گا تو میرے اوتے درود ہی پہنچاندا رہے گا، میرے
تے سلام ہی پہنچاتا رہے گا تے اللہ تیرے کولوں دکھاں نوں بھی دور کر دیں گے، اللہ تیرے غماں نوں بھی دور کر دیں گے، اللہ تیرے گناہاں نوں بھی معاف کر دیں گے تے اللہ بن منگیاں تینوں عطا کر دیں گے۔ نہ منگ، نہیں منگن دی جاج، نہ منگ، درود پڑھتا جا، نبی پاک تے سلام پڑھتا جا۔ میریاں مائیاں، میریاں بزرگ جڑے نے اور میرے بابے اور مائیاں جی سانوں دعاواں نہیں ہوندیاں، سانوں فلانے دن منگن دی جاج کوئی نہیں منگن دی جاج، درود پڑھنا تہاڈا کام ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنا منگیا اللہ اس بندے نوں عطا کر دے جان گے۔ ایک اللہ والا کی کہندا ہے او بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، او بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن رات سونے تے درود تو پہنچایا کر، گر رہن گیاں ہمیشہ خوشحالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، اور پیار سونے آقا دا سینے وچ ہووے، پیار سونے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، بندہ رج رج کے تکے پھر جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے اتے درود پڑھتا ہے، جڑا بندہ کثرت دے نال میرے اتے سلام پڑھتا ہے، کل قیامت دا دن ہوئے گا میں محمد صلی اللہ علیہ وسلم اس درود پڑھن والے بندے واسطے شفاعت کراں گا، سفارش کراں گا، تے جس بندے واسطے میں محمد شفاعت کراں گا اللہ انہوں بخش کے جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ میرے محترم بھائیو، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذلیل ہو جائے وہ بندہ، رسوا ہو جائے وہ بندہ جس بندے کے سامنے میں محمد کا نام لیا جائے، میرے اتے درود نہ پہنچائے، میرے اتے سلام نہ پہنچائے۔ دوسری روایت میرے محترم بھائیو، سیدنا مولا علی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دا کنجوس ترین انسان ہوئے، دنیا دا بخیل انسان ہوئے کہ جس کے سامنے محمد دا نام لیا جائے، میں محمد دا نام لیا جائے تو میرے اتے درود نہ پہنچائے۔ میرے محترم بھائیو، غور کرتے جانا، توجہ فرماتے جانا، جمعے دی کڑی ہے، قبولیت دا ٹائم ہے، قبولیت دیاں گھڑیاں نے، میں دعا کرنا اے میرے اللہ اج جنے بھی آئے نے، میری ماواں بہناں میرے بزرگ جنے بھی آئے نے، اللہ انہاں نوں مکہ وہا دے، اللہ انہاں نوں مدینہ وہا دے، اے میرے اللہ مدینہ پاک ہوئے، روضہ رسول ہوئے، اے زبان تو نبی پاک تے چلدا درود ہوئے، آمین کہہ دے ہو، نبی پاک تے جناب زبان تو درود چلدا ہوئے، غفور ایسا کوئی انتظام ہو جائے، غفور اللہ، غفور ایسا کوئی انتظام ہو جائے، طواف کے
इंतजाम हो जाए दुरूद के लिए हाजिर गुलाम हो जाए। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या तस्लीमा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सैयदना अबू दरदा रज़ी अल्लाह तआला अन्हु रवायत करते हैं कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मन सल्ला अलैया हीना युस्बिहु अशरा व हीना युमसी अशरन अदरकतहु शफाअती यौमल क़ियामा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा जड़ा बंदा 10 मरतबा सुबह मेरे ते दरूद पढ़ेगा, 10 मरतबा शाम को मेरे ते दरूद पढ़ेगा। इधरों दिन का आगाज होया है ते दरूद पढ़दा है पिया, उधरों जनाब रात का इख्तिताम होया, दिन का इख्तिताम होया है ते दरूद पढ़दा है पिया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा दिन दे वक्त दिन शुरू होया है 10 दफा दरूद पढ़दा है, रात दा जनाब रात पहली शुरू हुई है 10 दफा दरूद पढ़दा है। अदरकतहु यौमल क़ियामा, फरमाया कल क़यामत दा दिन होएगा, मैं मुहम्मद दी शफाअत दा हकदार बंदा हो जाएगा। 10 दफा सवेरे पढ़दा है कसरत दे नाल, 10 दफा शाम को पढ़दा है। और मेरे मोहतरम भाइयों कई बंदियां दा हाल की है, साडे ही कई बंदियां ने कि बल्कि साडा ही हाल है, एक दफा असीं इंज करने 100 नफल पढ़ लेने ते दूजे दिन 2 नफल पढ़न तो भी असीं हवादार हो जाने। लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कोलों पूछा गया अहब्बुल आमाली इलल्लाहि अदवमुहा व इनकल्ला, सोने महबूबा सानू दसो अल्लाह नू अमल केड़ा महबूब है, अल्लाह नू केड़ी नेकी जेड़ी चंगी लगदी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने नेकी चाहे थोड़ी होवे लेकिन ओदे उत्ते हमेशा की होए ओ नेकी अल्लाह नू महबूब लगदी है। अब कई बंदे जनाब 1000 बारी यानी कि मैं आज पढ़ के आज बैग 1000 बारी पढ़ लेना, आज मैं 100 बारी पढ़ लेना, अगला दिन होंदा ते एक दफा भी नहीं पढ़या जाता। लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा सुबह के टाइम 10 मरतबा शाम के टाइम 10 मरतबा दरूद पढ़ता है, सलाम पढ़ता है, आका फरमाते ने कल क़यामत दा दिन होएगा, मैं मुहम्मद दी शफाअत दा हकदार हो जाएगा। ते जेड़ा बंदे वास्ते, जिस इंसान वास्ते, जिस मोमिन वास्ते मैं मुहम्मद शफाअत करांगा, सिफारिश करांगा, अल्लाह उन्हें जन्नत दा दाखला नसीब कर देंगे। मेरे मोहतरम भाइयों, ए पीर फकीर ए जनाब मौलवी जिन्हां दे मगर लग के सी जनाब दीन दा बेड़ा करे कीता है, इन्हां पीरां ने इन्हां मौलवियां ने किसे कम नहीं जाना। उत्थे अगर शफाअत की जाएगी कबूल और मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की कबूल की जाएगी। और सैयदना काब बिन उजरा रज़ी अल्लाह तआला ने फरमाते ने कि साडे कोलों ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम गुजरे ते असीं ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह दे नबी जी कैफा नुसल्ली अलैका, सोने महबूबा सानू इन्हां ते पता तुहाडे उत्ते सलाम पढ़ना है, तुहाडे उत्ते दरूद पढ़ना है, सानू दसो कि केड़ा किवें दरूद पढ़ीए। कैफा नुसल्ली अलैका, सोने महबूबा सी किवें तुहाडे उत्ते दरूद पढ़ीए। सहाबा सन ते सहाबा जेड़े मसले दी समझ ना लगदी ते मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों कुछ नहीं दे सन। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये नहीं आख्या कि मेरे सहाबा दरूदे ताज पढ़ दो, दरूदे लखी पढ़ दो, दरूदे करोड़ी पढ़ दो, दरूदे माही पढ़ दो, कोई दरूद मेरे नबी ने नहीं दसिया, बल्कि दसिया फरमाया मेरे सहाबा को दरूद पढ़ना है, मसनून पढ़ना है। केड़ा दरूद पढ़ना है? अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। नबी पाक ने ये नहीं कहा अबू बकर जी तुसी अपना बखरा दरूद बना लो, जेड़ा तुहाडा दरूद पढ़ेगा जनाब तुसी दरूद
اج ساڈا بھی اعلان ہے درود پڑھیے ضرور پڑھیے لیکن مسنون پڑھیے اللہ کو دعا ہے اللہ پاک سانو درود پڑھن دی نبی پاک تے رج رج پڑھن دی توفیق عطا فرمائے میں جو کچھ بیان کیتا اللہ منو بھی عمل کرنے کی توفیق عطا فرمائے تانوں بھی عمل کرنے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ